جاؤ۔ میں بے بانگے توہل کہنا چاہنا، ممبر تے چڑھ کے قرآن اگے رکھ کے وضو کر کے کہہ رہے، دنیا دا کوئی صحابہ دا گستاخ میرنا ایمان ابو بکر، ایمان عمر، ایمان عثمان، حضرت اما عائشہ دے ایمان دے، صحابہ دے ایمان تے مبالغ کر جاؤ۔ میری عام ایل چیلنج ہے، ایک کلپ کٹو چار دیو، صحابہ دے ایمان دے، صدیق دی صداقت دے، عمر دی عدالت دے، عثمان دے حیا دے، امی عائشہ دے ایمان دے، صحابہ دے ایمان دے، میرنا مبالغ کر لو۔ فیصلہ کائنات کرے گی۔ اگر اس زمین دی ترتی تے صدیق مسلمان نہیں، میں کسی نو مسلمان مانتا ہی نہیں۔ وہ بولو، اگر صدیق مومن نہیں تو میں کسی کسی نو مومن، اچھی نہ بولے آجے، اسی کسی نو مومن نہیں مانتا۔ اگر صدیق مسلمان نہیں تے زمین دی ترتی تے مسلمان ہے ہی نہیں۔